بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 23 تاریخ ہے تے ہفتے دا دن ہے تے منڈی ہے جیہڑی نا، منڈی ہے بادامی باغ، لاہور بادامی باغ والی منڈی، سب توں وڈی منڈی جیہڑی نا، اوہ منڈی ہے۔ چھوٹی منڈی نہیں کوئی وی، بہت ماشاءاللہ تہانوں پتہ ہے کہ پاکستان دا دل منڈی ہے تے اوتھے کم کریدا۔ انشاءاللہ تہاڈے کول روزانہ دی بنیاد تے جیہڑا نا پکے ریٹ پہنچائی دے نیں کہ تہانوں کوئی شک نہ رہ جاوے ریٹاں وچ۔ باقی انشاءاللہ اج ہفتہ ہے، ہفتے والے دن تہانوں اج دے ریٹ the پتہ کرنے آں کہ کیہڑیاں کیہڑیاں چیزاں دا اتار چڑھاؤ ہویا ہے۔ اک چیز دا تاں میں تہانوں ایتھے ہی دس دینا کہ کیہڑی چیز دا اج جیہڑا نا اتار چڑھاؤ ہویا ہے۔ گوبھی جیہڑی نا گوبھی، اوہ مہنگی ہوئی، اوہ اج 700 روپے نوں دھڑی ہوئی، 750 تک وی وکدی پئی ہے۔ باقی دوسریاں چیزاں جیہڑیاں انشاءاللہ تہاڈے سامنے پچھاں گے، ریٹ پچھاں گے، فیر انشاءاللہ تہانوں پتہ لگ جائے گا کہ واقعی جیہڑا نا ریٹ ہے۔ لیکن جیہڑا ٹماٹر the rate ہے نا، لالا، ٹماٹر the rate کی جا رہیا ہے؟ 550 روپے دھڑی۔ چنگے جیہڑے اچھے والے ستھرے ٹماٹر، ٹھیک ہو گیا، 550 روپے نوں دھڑی، ٹھیک ہے نا۔ تے اگے انشاءاللہ کوشش کرنے آں۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، میتھی دا کی ریٹ جا رہیا ہے؟ 280 دی کلو۔ دھڑی دا؟ 1400۔ 1400 دی۔ تے دھنیا چنگا جیہڑا ہے؟ دھنیا چنگا جیہڑا ہے، اوہ 250 دا کلو۔ ٹھیک ہو گیا۔ ماڑا 200 دا کلو۔ ٹھیک ہو گیا سر جی، ٹھیک ہو گیا۔ دیکھو نا، ایہہ ریٹ روزانہ دے ریٹ ہوندے نیں، کوئی اک دن the rate نہیں ہوندا جیہڑا اسی تہانوں اک دن the rate this دئیے کہ نہیں۔ ایہہ روزانہ دے روزانہ ریٹ ہوندے نیں، ایہہ روزانہ دے روزانہ چیزاں خریدیاں جاندیاں نیں۔ کہ کسے اسی کہیے بھئی نہیں بھئی اج دا ہی ریٹ ہے، نہیں، ایہہ روزانہ دے آ، ایہہ منٹ منٹ بعد the rate ہوندا ہے۔ ایہدا دل کرے تے ادھے گھنٹے بعد وی تہانوں ریٹ آ جاوے، ٹھیک ہے۔ حاجی صاحب، مٹر کی ریٹ ہے؟ 800؟ 1500، 1500 روپے دھڑی، یعنی کہ 300 روپے کلو، ٹھیک ہے نا۔ لیکن مٹراں دے اج جیہڑا نا مختلف ریٹ چلدے پئے نیں۔ مٹر 1200 وی ہے، 1300 وی ہے، 1800 وی ہے، یعنی کہ ایہدے وچ دو تن ریٹ ہیں، ٹھیک ہے۔ چھوٹے بھائی، گھیا کی ریٹ ہے؟ گھیا 60 روپے کلو، 300 روپے۔ 300 روپے دھڑی۔ کالے بینگن؟ 80 روپے کلو، 400۔ 400 روپے دی دھڑی۔ لیکن جیہڑے چنگے کالے بینگن نیں نا، ودھیا بہترین، اوہ ملدے پئے نیں 500 دی دھڑی۔ گھیا جیہڑا ہے، اوہ 350، 400 نوں وی جیہڑا چنگا لوہاں والا گھیا نا، اوہ وکدا پیا۔ باقی پالک ہے، پالک the rate پچھ لینے آں کہ پالک دا، اج پالک the rate کی لایا اج؟ 250، 250، 50 روپے دھڑی، 50 روپے کلو، سوری، 50 روپے کلو۔ 250 دی دھڑی، 50 روپے کلو۔ اسے طریقے جیہڑے ہور سودے وی ہن جی، اگر کوئی چیز ایسی ہوئی جیہڑی کوئی ودھی ہوئی، اوہ تہانوں انشاءاللہ تہاڈے اگے آگاہ کراں گے کہ ایہہ چیز the rate. باقی مولیاں the rate پچھنے۔ تے مولی کنے؟ لالا، مولی کنے کنے دی؟ 400 توں لے کے 500 تک۔ 5 کلو تاں ہو جاندی ہوگی۔ اچھا، 6-7 کلو، کیونکہ ایہدا وزن وی بڑا ہوندا ہے۔ 500 دی نا؟ یعنی کہ تاں گاہک جتھے آ جاوے۔ لالا، روزی کماونی نا۔ ویکھو جی، مولی جیہڑی نا، مولی مختلف ریٹ وچ ہے۔ 500، 550، 600 توڑی وی جیہڑا نا مولی اوہ دے رہے۔ کیونکہ ایہہ گاہک دا کوئی پتہ نہیں ہوندا۔ کوئی کہندا، "یار، مینوں تاں چگ تے دے گٹھے"، اوہ ریٹ اوہ لا دین۔ کوئی اوہناں میرے اس ریٹ تے تاں نہیں دینا کہ ہن 100 گٹھا پیا تے اوہدے وچوں چگن لگ پون۔ تے ظاہر ہے فیر اوہناں اپنا ریٹ جیہڑا نا اوہ بنا کے دینا۔ لالا، السلام علیکم۔ سر، کی حال؟ ٹھیک ہے۔ لالا جی، کی ریٹ ہے دوسری توری؟ 600 روپے دھڑی، 120 روپے کلو، 120 روپے کلو۔ کریلے 700 روپے۔ تے بینگن تہانوں اسی دس دتے نیں کہ بینگن جیہڑے چنگے بینگن ہے نا، اوہ 500 روپے، بلکہ 550، 500 جیہڑا نا اوہ دے دیندے، کیونکہ نیٹ والی توری ہوندی، ایہہ مہنگی ہوندی ہے، ایہہ صاف ستھری ہوندی ہے، زمین والی نہیں ہوندی کہ زمین تے پئی ہووے نا، یعنی مٹی گٹا لگیا ہوندا۔ ایہہ نیٹ والی ہوندی ہے، ایہنوں نیٹ لا کے جیہڑا نا اوہ کردے نیں۔ نیٹ لا کے نا تے ایہنوں فیر اوہ بڑی اگائی جاندی، بڑے اچھے طریقے نال جیہڑا نا اوہدا خیال کیتا جاندا ہے۔ لالا جی، السلام علیکم۔ لالا، عربی کی ریٹ ہے؟ 300۔ تے شلجم؟ شلجم سٹور والے نا سر، سٹور والے جیہڑے شلجم ہن اوہ 350، لیکن ٹھیک ہو گیا۔ جیہڑی چنگی عربی نا اوہ کہہ رہے نیں 400، لیکن جیہڑے ہن نا بہترین، جیہڑے بہترین ہیگے نا نویں شلجم، اوہ 700 روپے دھڑی دے رہے، نویں شلجم 700 روپے دھڑی دے رہے۔ ایہہ جیہڑا سٹور دا ہے نا، ایہہ دے رہے نیں اس ریٹ 400، 450 وی ریٹ جیہڑا دے رہے، ٹھیک ہے نا۔ لالا، دیسی کی ریٹ دے رہے؟ دیسی، دیسی 500۔ دیکھو جی، چھوٹا چھوٹا ہوندا ہے دیسی، ایڈا وڈا نہیں ہوندا، بالکل چھوٹا چھوٹا ہوندا ہے۔ 500 روپے دھڑی۔ ہور شہزادے ہو، پیارے ہو؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ لالا، پوری ڈل بھر کے لیا ایں۔ ایہدے کنا کو وزن ہوندا ڈل دا؟ ایہدے ہوندا کوئی 30 من۔ یا فیر جدوں تھلے لاہندے نیں تے فیر کی گڈی توں بڑا اوکھا نہیں ہوندا؟ کہ اوویں پلٹا دیندے؟ تھلے سٹ دیندے نیں۔ اچھا، تھلے سٹ دیندے۔ دیکھو جی، 100 روپے کلو، 500 روپے دی دھڑی، 100 روپے کلو۔ چنگے مہنگے، چنگے 200 روپے کلو۔ سر، تے فیر اوہ چیز تاں ہوندا ہے نا، فرق تاں ہوندا ہے نا ہر چیز وچ۔ ایہہ نیبواں دی کنیاں ورائٹیاں پئیاں؟ ہیں؟ ایہہ کیویں جے بھائی نا؟ ہاں جی، حاجی صاحب، بھا جی، کی حال ہے؟ حاجی صاحب، جیہڑے چنگے نیں اوہناں دا پہلے ریٹ دسو۔ ہاں جی، ہاں جی، چنگے 1500 روپے دھڑی، 300 روپے۔ 300 روپے کلو۔ ایہہ ویچے نیں 200، 250 روپے کلو۔ اوہ وی 300 روپے کلو چنگے والے نیں۔ دیکھو جی، موسم جو حاجی صاحب گرمی دا ہے، تھوڑی گرمی۔ سامنے گرمی پیندی پئی۔ ایتھے دل نوں گھبرا نہیں پے رہیا؟ گھبرا کی ہیگا؟ بھائی آئے آں۔ وادھو گھبرا۔ بھائی آئے آں۔ کھچیج، صحیح گل ہے، کھچیج رہیا، واقعی صحیح گل ہے، کیونکہ بہت گرمی۔ ہاں، صحیح گل ہے، واقعی بہت گرمی، شدید گرمی جیہڑا نا لگدی پئی۔ ایہہ گرمی دا ایہہ کم ہے، ٹھنڈ دا تے کم ہی نہیں۔ صحیح گل ہے، صحیح گل ہے۔ سیال ہے تے بھا جی ایتھے۔ ماشاءاللہ جی، ایہہ ہے اچاری امب، ٹھیک ہے نا؟ تہانوں پتہ کہ ہن ایہہ وی آہستہ آہستہ جا رہیا ہے۔ بس ایہہ وی پراہنا ہی ہیگا، 2-4 دناں دا جیہڑا نا تہاڈے کول پراہنا۔ سر، کی ریٹ ہے اچاری امب دا، کی ریٹ؟ 1000 روپے دھڑی باؤ جی۔ 1000 روپے دھڑی۔ سن لو، کتھے 300، 400 ہوندا سی، ہن 1000 روپے دھڑی۔ ہر چیز نوں عروج وی آندا ہے تے زوال وی آندا ہے، دوویں چیزاں نالو نال۔ میں کہیا سر، ایہہ کیہڑا امب ہیگا؟ ایہہ جی دیسی ہیگا، اصل دیسی۔ ایہنوں کہندے نیں دیسی داڑھی والا۔ دیسی داڑھی، واقعی گل۔ ایہدا نام ہے داڑھی والا۔ ہاں، صحیح گل۔ ایہدا نام ہے حیدر شاہ۔ اچھا، اک وچ تاں اک پیلا وی ہوندا ہے تھوڑا جیہا، لیکن اوہدا اچار بڑا کمال دا ہوندا۔ قاتگن ہوندی، قاتگن۔ اوہدا بڑا اچار کمال دا پیندا۔ زردی پیلی ہوندی ہے۔ ہاں، بالکل۔ کھٹا بہت زیادہ۔ کھٹا بہت زیادہ ہوندا ہے۔ تھلے نوٹ دے کے گزارا کر۔ السلام علیکم سر۔ سر، اولے کی ریٹ ہے؟ ہیں؟ 1500 دی دھڑی، 300 نوں کلو پئے گا۔ تے مولی اچار والی؟ اللہ۔ میں کہیا 500، ٹھیک ہے، 100 روپے کلو۔ تے اوہ دوسری ہلدی؟ ہلدی 1000 روپے دھڑی۔ ٹھیک ہو گیا سر جی۔ ایہہ اسی تہانوں اج ذرا دکھا رہے ہاں کہ جیہڑا اچار دا جیہڑا اج کل سودا، ایہہ نویں آئے نا ہن، نویں شروع ہو گئے نیں، سٹارٹنگ ہو گئی، تاں واسطے کہ اج اوہناں دے کول سانوں آونا پیا کہ تہاڈے کول پہنچ جاوے کہ اولے آ گئے نیں منڈی۔ اوہدے کول فیر ہور ریٹ ہوندا۔ لالا، میتھی کی ریٹ ہے؟ 1500 جی۔ 1500، میتھی 1500 جی، ٹھیک ہے نا؟ 300 روپے کلو پے گئی، 1500 دی دھڑی ہے نا، ٹھیک ہے نا؟ تے اگے ہور سودے وی تہانوں کوشش۔ 6 کلو دا، 1800، 2000۔ اچھا، اچھا۔ نگ دا 1800، 2000 روپیہ، 6 کلو وزن۔ ساڈی مجبوری بنی ہوندی ہے جی، پے پے کٹھے کر۔ نالے فیر صفائی کرو، ستھرائی کرو، پچھوں وڈھنی پیندی۔ صحیح گل ہے، واقعی صحیح گل ہے۔ بابا جی، السلام علیکم۔ بابا، توری کی ریٹ لائی ہے؟ 400۔ 400 دی توری جیہڑا نا، 400 دی۔ ویکھو بابا، ایہہ نیٹ والی تاں نہیں دوسری، کہ نیٹ والی ہے؟ نیٹ والی۔ اوہ تے 600، توں 400، کی گل ہے؟ بس اوہ گاہکاں دا حساب ہوندا، اوتھے گاہک زیادہ ہوندا، ایتھے زیادہ گھٹ ہوندا۔ اچھا، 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 گاہکاں دا حساب ہوندا ہے۔ بابے نے گل۔ لالا، چنگی بند گوبھی؟ چنگی بند گوبھی 500 روپے دھڑی وک رہی ہے۔ ایہہ پاکستان دے وچ سبزی منڈی لاہور۔ لاہور دل، لاہور دل چیز رہ جاندا۔ لالا، گاجر کی ریٹ ہے؟ گاجراں باؤ جی۔ کی ریٹ گاجراں؟ سر، گاجراں 1000 روپے دھڑی پان ڈئے۔ 1000 روپے دھڑی۔ اوہ گاجراں پان ڈئے سر 600 روپے دھڑی۔ ٹھیک ہو گئے، یعنی کہ دو ورائٹیاں ہیں، ٹھیک ہے۔ تے نیمبو؟ ایہہ نیمبو پان ڈئے 1300 روپے دھڑی۔ ٹھیک ہو گیا۔ تے سر، جیہڑے پچھے چھانٹ پئی ہے؟ چھوٹے۔ کوئی بیچارہ سستا سودا وی تے کھان والا ہوندا ہے۔ 160 روپے کلو یعنی۔ سر، لمے بینگن، کیونکہ تہاڈے کول بڑے زبردست پئے۔ 500 صبح ویچے نیں، ہن 400 روپے دھڑی۔ ٹھیک ہو گیا۔ گول؟ 400 روپے دھڑی ویچے نیں، ہن 350۔ اور سر ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تعالیٰ۔ حاجی صاحب، گھیا کی ریٹ ہے سر؟ واہ۔ حاجی صاحب، ایہہ اوہی گھیا ہے نا جیہڑا 2500 نوں دھڑی؟ چھوٹے بھائی، کھیرے دا کی ریٹ ہے دھڑی دا؟ 400، 400 نا، 80 روپے کلو۔ جیہڑا چنگا کھیرا ہے نا، بلکہ اوہ 450 تے وی وکدا پیا۔ 500 وی کرنا ہے۔ 500 وی کرنا۔ ہو سکدا بزرگو، تہاڈی گل تے یقین ہے۔ 500 منگنا ہے۔ نہیں، نہیں، ہو سکدا 500 وی ہو سکدا ہے، تہاڈی گل بجا ہے۔ کیونکہ سودے دا مل تاں سودے دا ہوندا ہے نا، کہ کیہو جیہا سودا ہوئے گا، اوہو جیہا مل ہوئے گا۔ 1500 تک جیہڑا نا، 1200 توں لے کے 1500 تک ٹینڈے، دیسی ٹینڈے جیہڑے ہوندے نیں، اوہناں دا ریٹ۔ ہاں، اج جیہڑی گوبھی ہے نا، گوبھی مہنگی ہے۔ گوبھی the rate جیہڑا نا، اوہ مہنگا ہے، اوہ اج سستا نہیں ہے۔ کل گوبھی 500، 600 سی، اج 700، 750 گوبھی the rate ہے۔ ٹھیک ہے، نویں شلجم دا وی ریٹ پچھو، نویں شلجم تہانوں پتہ لگ جاسی۔ تہاڈے نال گل میں ذرا کم کر، سر جی گوبھی the rate کی ہے؟ گوبھی باؤ جی 700 روپے دھڑی تے 650، اج مہنگی۔ تے نویں شلجم؟ نویں شلجم وی 700 روپے دھڑی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مٹھے۔ ہاں، نواں شلجم سواد دا جیہڑا نا، اوہ سارا مٹھا ہی آ۔ میتھی 2000 روپے دھڑی۔ میتھی 2000 روپے دھڑی۔ ویکھو نا، میتھی وچ ریٹ اس گاجر دا؟ 600 روپے دھڑی۔ اوہ تاں مہنگی ہو گئی۔ مہنگی ہوئی؟ نہیں، میں کہیا اوہ مہنگی ہوئی۔ اوہ 1000 روپے۔ 1000 روپے، 600، یعنی کہ جیہڑی چھوٹی چھوٹی نا، اوہ 600۔ باقی اج جیہڑی ہے نا ہریاں مرچاں، ہری مرچ۔ میری جان دسو میتھی the rate, چنگی میتھی the rate. ایہدا ریٹ بھائی نا 2000 روپے دھڑی توں لے کے تے 1500 روپے دھڑی تک۔ ہاں۔ موٹے دی۔ تے خوشاب دا 2000 توں لے کے تے 1000 روپے دھڑی تک۔ اچھا لالا، جیہڑا صحیح ریٹ بھنڈی دا اوہ دسو۔ بھنڈی 800 روپے۔ 160 یعنی کلو۔ نہیں، 160 روپے کلو۔ کوئی نہ، 160 روپے کلو تے 800 نوں دھڑی پیندی نا۔ ٹھیک ہو گیا۔ اچھا، کی گل ہے، گاہک بڑا گھٹ آ رہیا ہے، حالانکہ سبزیاں تھوڑا جیہا نارمل ریٹ تے۔ بازاراں چ اڈے اڈے ہی اوہناں چکائے۔ ہاں، ایہہ اصل مسئلہ ہے، اصل رولا ہے۔ اصل رولا ہے کہ جیہڑی اڈے چکی ہوئی ہے نا، اوہدی وجہ ہے کہ جیہڑا نا لوکاں نے اڈے چک لئے، فیر تاں واسطے جیہڑا نا لوک اپنے اج لوک اوویں آ نہیں رہے، منڈی آ نہیں رہے اوہ لوک، ٹھیک ہے نا۔ باقی کوشش کردے جائیے۔ میں کہہ رہیا حاجی صاحب، میں کہیا اوہی گھیا ہے نا، جیہڑا 2500 دا وی نہیں لبھدا سی۔ اوہ گھیا ہے 1500 تے وی آیا ہے، 2000 تے وی۔ لوکی ہتھ چ پھڑ پھڑ کے پیسے پھڑدے سی، لے کے آندے سی، لوک گھیا نہیں لبھدا سی۔ تے ہن ویکھ لو، اوہ گھیا جیہڑا 250 نہیں کوئی لیندا پیا۔ ایہہ بھا جی اللہ تعالیٰ دی مہربانی ہے۔ بالکل تہاڈی گل صحیح۔ ایہہ حکومت دی کوئی مہربانی نہیں ہے۔ مالک دی خاص کرم نوازی ساڈے تے، حقیقت۔ قدر کرو ذرا۔ چنگا مال غریب ہی کھا سکدا ہے۔ ایہہ وی گل سچی۔ کیوں؟ اوہ میرا اک دوست آ۔ چنگا مال جدوں ہوندا ہے نا، اودوں سستا ہوندا ہے تے غریب کھاندا ہے۔ صحیح ہے؟ جدوں ہوندا بھیڑا مال تے اوہی مہنگا ہوندا جے، اوہ امیر کھاندا ہے۔ اچھا، میرا اک دوست آہندا ہوندا، یار توں جیہڑا وچ لفظ بولنا ہے نا، کوئی ماڑا کھائے یا کوئی غریب کھائے یا امیر کھائے، کہندا لفظ نہ بولا کر۔ جیہڑا غریب ہے نا، اوہ کوشش کردا ہے تکڑے توں چنگی چیز کھان دی۔ ایہہ وی گل ہے۔ اوہ کہندا نہیں کھانی تے فیر میں چنگی چیز کھانی، تکڑا کی ہے؟ اوہ ہمیشہ ایویں کہندا۔ ہاں، بالکل۔ ماشاءاللہ جی، اگے وی کوشش ساڈی ایہہ ہوئی ہے کہ سودا کجھ رہ نہ جاوے تہاڈے تک، کہ کسے چیز دا جیہڑا ریٹ نہ آندا ہووے، اوہ وی انشاءاللہ کوشش کر تے جیہڑا نا اسی پچھ کے فیر وی۔ کیا حال ہے دنیا؟